السلام علیکم، میں ہوں جیو نیوز کے ساتھ آپ کا دوست ربیع مسافر۔ جیسا کہ ناظرین، آپ میرے پیچھے دیکھ رہے ہیں دریائے جہلم کی اس وقت بہت ہی نازک صورتحال ہے۔ السلام علیکم ناظرین، اج دریائے جہلم یعنی کہ چک نظام دے اُتے اسی موجود ہاں تے پانی بڑی تیز ناظرین جا رہیا۔ ایہناں دو تن دناں دا میرا چکر لگدا پیا، بڑی تیز مقدار دے نال۔ ویکھو تسی پانی، اللہ پاک خیر کرے، بڑا خوبصورت نظارہ لگ رہیا اے اس وقت چک نظام۔ تے باقی اوہ جیہڑی تھڑا مارن والی معلومات نا، اوہ تے سانوں کوئی نہیں پتہ، یہ ہو گیا تے وہ ہو گیا، فلان ہو گیا، تباہیاں ہو گئیاں نیں۔ ایہہ نہیں کوئی خیر خبر ہوندی اے، تے اللہ پاک توں معافی منگنا چاہیدی اے۔ ایہہ کوئی پہلوں تاں تھلے ہوندے رہندے نیں، مسئلہ کوئی نہیں۔ ایہہ کوئی پہلی واری پانی تیز مٹھا نہیں اے، اگاں وی چلدا رہندا۔ دریا دی منڈ تے وسدیاں نوں تیری پاروں تس نہیں آ گئی۔ اوہ شعر اک بنیا نا، پانی، دریا، سمندر، دریا آخر، دریاواں ڈھائی لگدے نیں، دریا آخر فیر دریا ہی ہوندے نا۔ ایہہ کیہڑا پہلی واری کم ہویا؟ اوہ چلدے رہندے دنیا داری تاں۔ اج پانی اتنا، کل ڈاؤن ہو ویسی، اس توں بعد وت اپ ہو ویسی، ایہہ مطلب کہ نظام چلیو۔ ایہہ پیغام جنہاں دینا اے، اوہناں نوں سمجھ تاں آ گئی ہونی اے۔ ایہہ جیہڑے نیوز رپورٹر بندے نیں اپنے جیو نیوز والے۔ السلام علیکم، میں ہوں جیو نیوز کے ساتھ آپ کا دوست ربیع مسافر۔ جیسا کہ ناظرین، آپ میرے پیچھے دیکھ رہے ہیں دریائے جہلم کی اس وقت بہت ہی نازک صورتحال ہے۔